ماحول بڑا اج کل اپ سیٹ چل رہا ہے. اہل سنت ازمائش چو گزر رہے ہیں. ایو جیاں گھڑیاں امتحان ہوندیاں نے. ہنیری آندی ہے جیڑے پھل ڈگ جان وہ پکے کدی نہیں، جیڑے کھڑے رہن وہ پک جاندے. اے ویلے لنگ جانا ہے، اس نہیں رانا. سمجھ آئی کوئی؟ اے وقت نہیں رانا، اے ازمائش ہے. اللہ سونا سانو آزما رہا ہے اہل سنت نو کہ یہ کیویں دے نے. بھائی میاں پیالہ بھی لینا ہوئے، برتن بھی مٹی دا لینا ہوئے تو انہوں کھڑکا کے ویکھی دے بھائی کھڑک دا کیویں. سو اے تے سائیں کھڑک پہ چیک کر دے تے چنگا کھڑکنا چاہیے دے بھائی جے سیک لگا ہوئے تو. سمجھ آئی کوئی؟ میں نو آج کل سب تو زیادہ فون آکاری ظفر نو تے میں نے ہی آندے بس سنیا ہے پھڑی گئے. سمجھ آئی کوئی؟ اور کچھ سیانے بندے فون کر کے پوچھ دینے بشاہ جی پہ بول دے ہو. میں کہے جی سنیا ہے تسی جے لے چو بھائی ہون سن جو لے میرے نال جو گل کر لیا. فار ایگزامپل اسی پھڑے بھی جانے ہیں. خود چھڑے عقیدت مند بیلی ہو آندھن یہ اسی تے مان نہیں سکتے بس تسی بھی پھڑی سکتے. یہ ساڈا ذہن ہی نہیں مننا. میں انہوں نے دسنا چاہنا میں تہاڈی محبت صحیح ہے لیکن میں امام زین العابدین تو وڈا. آپ سرکار جیل وچ رہے، یزید دے پٹواریاں نے انہوں نے پھڑ کے اندر دے چھڑیا سی. یزید دے حامیاں نے انہوں نے اندر دے چھڑیا سی. سرکار اندر رہے. حضرت یوسف علیہ السلام جیل وچ رہے. امام احمد حنبل جیل وچ رہے. امام مالک حضرت امام اعظم ابو حنیفہ دا جنازہ ہی جیل وچ اٹھیا. ائمہ آل محمد آل رسول دے شہزادے جیلاں وچ انہاں وقت گزارے. حکومت انہاں جیلاں وچ ڈال چھڑ دی سی. تو یہ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ جیل وچ رہے. کس جرم وچ رہے؟ اکبر نے دین بنایا. اکبر بادشاہ دا دور سی. انہیں ایک دین بنایا نواں کہ میری رعایا وچ ہندو بھی نے تے مسلمان بھی نے تے دین ایسا بناؤ جیڑا دوہاں گھران ساجا ہو جائے. وہ ملا فیضی جیسے لوگاں نے دین بنایا ہندوازم تے اسلام نو مکس کر کے انہاں دین بنایا تو دا نام رکھیا دین الہی. اکبر دا بنایا. پھر اس آکھیا اے منو تے حکومتاں ڈاڈیاں ہوندیاں انہوں نے آکھیا جیڑا نہ مندا پھاڑ کے اندر دتی. یہ اس دور دی گل ہے اکبر دے دور تے ان کلمہ وہ بھی پڑھدا تے شادی ہوندی ہندوواں لوئی آئی. گل سمجھنا ان دی شادی ہندوواں لوئی آئی جیڑا ہونے والا ہے یہودیاں لوئی ہے. کوئی سمجھ آئیے کہ کوئی اس بھی آندا آوے سارے آندا ساج کھاتا ہونا چاہیے. یہ بھی آندا ہے سارے آندا ساج کھاتا صحیح ہے.